بیان کرنا ہے کہ حضور آئے. آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا. آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا. میں ہاتھ چکنا ہے تو دوسرا چک کے کہنا ہے کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان آیا. تسی مصطفیٰ کو جانا دی جان سمجھ دے کیا حضور جانا دی جان ہے؟ کیا تھوڑا ہاتھ اتنا قیمتی کہ تسی جان کچھ ہاتھ کر کے نہیں کہہ سکتے؟ ہاں کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان آیا. آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا. کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان آیا. شاہ صاحب دی اجازت نہ تو تھوڑا پیار ویکھنا ہے. اے کیمرے دے بھائی کھڑا ہے اس تو ادھے عاشق ادھر نے تے ادھے عاشق ادھر نے. میں پڑھ رہا کل کائنات دی جان آیا. ادھا پہلا شعر تانوں دے رہا تے تھوڑا ویلکم ویکھنا ہے تسی کتنا ویلکم اچھا کر دیو. پورا گاونا چاہ دیا سیرا نوری تکنا چاہ دے چے. پورا گاونا چاہ دیا سیرا نوری تکنا چاہ دے چیرا. نوری تکنا چاہ دے چیرا او حسن وکھانا. کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان آیا. آمینہ دے گھر نبیاں جان آیا. کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان. جنہوں چادر پیاری ہے انہوں سبحان اللہ کھڑے ہاتھ کھڑے دے. جنہوں چادر والا پیارا ہے وہ اپنی چادر قربان کرے تھوڑی دیر واسطے. محفل سننا آئے ہو. کوے سادیاں تھوڑی نظر شیر ہے انہیں تو سبحان اللہ کی مبارک ہوئے. کوے سادیاں تر گئے بیڑے رہی عرش دا میرے بیڑے. رہی عرش دا میرے بیڑے بڑ مہمان آیا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. بھائی کیا بات ہے. کوے سادیاں تر گئے بیڑے رہی عرش دا میرے بیڑے. رہی عرش دا میرے بیڑے بڑ مہمان آیا. کل کائنات دی جان آیا. ایک دم آواز پڑھو. عاشق بیٹھے تھے ہاتھ چکر سوالہ تھے واہ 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 کیا شعر ہے. طالب نساء کریں شعر دوبارہ پڑھو. تھوڑا کی رہتا ہے. کوے سادیاں تر گئے بیڑے رہی عرش دا میرے بیڑے. رہی عرش دا میرے بیڑے بڑ مہمان آیا. کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان آیا. کل کائنات دی جان آیا. میزبان محفل بھائی اسلام صاحب اے میں شعر چرا دیکھتا پہ پڑھنا بھی ہے. آخری شعر اس کلام دا ہے. سید قدمہ کے ہاتھ رکھتے گل کرنا چاہنا انہاں مردانوں شاید خوشی نہیں ہے جنہی تیاں نو خوشی ہے زور دے آنا دی. نہیں سر اس تفصیل پھر نہیں جانا چاہتا. شعر سنا کے پتہ لگنا کہ تھوڑے چہرے دی کنی رونق آئی ہے. کنی دل کنہ تیر احترام ہے. جدو حاکم آقا آئے پیاں نے جشن منایا. جدو حاکم آقا آئے پیاں نے جشن منائے. پیاں نے جشن منائے او جڑے وسان. کل کائنات دی جان
کل کائنات دی جان آیا آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان ہر جسم وچ جانا دی جان ہے کوئی کسی نے آدھا کوئی ہے انگوٹھی لے لے تو من جا کیونکہ وہ محبوب ہوندہ ہی اتنے جو گئے کوئی رومال تے من جاندہ ہے کوئی انگوٹھی تے من جاندہ ہے اے محبوب یہ ایسا ہے جان دے ہوگے تو من جائے گا کیونکہ جانا دی جان ہے اس تو تحفہ ہی جان ہے جان واسطے تحفہ ہی جان ہی ہو سکتا ہے چھوٹی موٹی شے نہیں ہوتی پھر جڑی جاننا دی جان ہوگی اے میں حسین نہیں سر کٹایا پتہ بھی ہے جو جان